حسین الغریم مظلوم مقتول مذبوح من الکفان فی الارض کربلا یوم عاشوراء الذي قال عند وقت رداء من الخيام يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة عليكن من السلام الذي عابده مريضان وباقره صغيران وحرمه عسيران إلى الكوفة والشام بو کے سفار سجاد کتے تے اکبر دے قاتل نال پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے مادے کھلے ہوئے وال آزاد رو جدنا سے سفر کریے سڈ نال پیو دا قاتل کوئی نہیں ہوندا جدنا اسی سفر کریے سڈ نال بھیرا دا قاتل کوئی نہیں ہوندا جدنا اسی سفر کریے سڈ نال چاچے دا قاتل کوئی نہیں ہوندا جدن سجاد یارا محرم سفر شروع کیتا ہے اکبر دا قاتل نال ہسدا ہے جدن یارا محرم سجاد سفر شروع کیتا ہے غازی دا قاتل ہسدا ہے جدن یارا محرم سجاد سفر شروع کیتا ہے بابے دا قاتل ہسدا ہے تائیت بیانا بو اوکے سفار سجاد کتے تے اکبر دے قاتل نال پھٹ جگر گیا علی عابد دا ڈٹھے مادے کھلے ہوئے وال ڈٹھی آیت قرآنی ہائے اٹھ دی بادی تے بازار دے بھیڑ وچولے او تو لہ پئی بارے چھایوں پتھرا دی گیا رنگ لباس دلالے آزادر روئے دی کیڑی گالے جھل جھل کے پتھر بیوار سوانگوں تے جدو تھک گیاں ہو جاڑیاں گیاں جدو مک گئے بازار دمشق دے دربار بلائیاں گئیاں آزادر یہ گل روئیں دیئے بھاویں جتنا کوئی بے وارث ہوئے تے انج کدی نہیں پیشیاں تھیاں ملعون شراب وچ مستریاں 9 گھنٹے کھڑیاں رہیاں